رہنا، ہم نے جانا ہے، بات جو مرضی ہو جائے۔ کیا ہوا کیا، مجھے بتاؤ تو۔ مجھے آئی فون چاہیے بہن، مجھے آئی فون چاہیے۔ آئی فون بھی آپ کو مل جائے گا۔ نہیں ملے گا، مجھے سارا پتا ہے، مجھے سارا پتا ہے مجھے۔ اچھا، مجھے یہ بتاؤ، آپ نے کھانا کیا ہے؟ نہیں، میں نے پہلے آئی فون لینا ہے، تو آئی فون اکیلا مجھے لے دے، چارجر میں خود لوں گا۔ ہم غیرت مند لوگ ہیں، ہم چارجر بھی نہیں لے سکتے۔ اچھا، میری بات سنو۔ ایس بھین دا آئی فون منگن ڈیا، ایہدا 100 دا لوڈ کرا دے، بڑی گل آ۔ بہنا، چلو بس چلو، ہم نے ادھر نہیں رہنا۔ اچھا، میری بات تو سن لو۔ کیا؟ ٹینشن نہیں لینی۔ میں نے لینی ہے۔ میں نے ٹینشن لوں گا تو پھر ہی لوں گا نا چیزیں۔ آپ ٹینشن بالکل نہ لو۔ میں بالکل لوں گا، میں بالکل لوں گا۔ سونے، نہیں لینی نا۔ نہیں، نہیں، مجھے نہیں پتا۔ نو، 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 نو۔ نہیں نا، میری بات تو سن لو۔ نہیں، میں تم سے ناراض ہوں بہنا، مجھے نہیں پتا۔ جو مرضی کر لو، میں نہیں تم سے بولتا بہن۔ میرا سونا۔ نہیں، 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 نہیں۔ صلح، صلح کرنی تے اُتے چڑھا لاں۔ اوئے، بدتمیزی نہ کر، چل دفع۔ میرا سونا۔ بہنا، مجھے نہیں پتا، ہم جا، تہاڈا بھین بھراواں دا پیار آ، تہاڈی تے منگنی کرنی چاہیدی آ۔ نہیں، تیرا مسئلہ کی ہے؟ پہلے مینوں ایہہ دس۔ میرا مسئلہ؟ توں چپ نہیں ہو سکدا؟ آ جا تے چودھری صاحب نوں، میں تیری شکایت۔ بہنا، بہنا، میں نے اسے کھوتی کا پت کہنا ہے۔ مجھے نہیں پتا، میں کہوں گا۔ میرا سونا، توں جو مرضی کہہ اسے۔ کھوتی دیا پتا۔ بہنا، میں نے کہا۔ توں کھوتی دا پت ہی کہنا نا؟ ہاں جی، ہاں جی۔ تے جے بندہ بدل لئیے؟ اوئے۔ نہیں، نہیں، بہنا۔ تیرا وی چاء پورا ہو جاؤ، میرا وی۔ بہنا، میں نے اسے گندی نسل کا کہنا ہے۔ گندی نسل کے۔ یار، آہ کیہڑا کم پھڑ لیا؟ میرا سونا۔ بہنا، چلو، ہم نے نہیں ادھر رہنا، چلو میرے ساتھ۔ نہیں، نہیں، میں آؤں گی آپ کے ساتھ۔ نہیں، نہیں، چلو میرے ساتھ۔ اچھا، میری بات سنو، امی ابو ٹھیک ہیں؟ امی ابو اب ٹھیک ہیں، کیونکہ میں آ گیا ہوں۔ اب انہوں نے ٹھیک ہو جانا، مجھے پتا ہے۔ تو پہلے کیا تھا؟ میں ہوتا تھا نا، پھر وہ کچھ نہیں ہوتا تھا۔ پہلے تہاڈی امی چ وائرس آیا سی۔ اوئے، بکواس نہ کرے۔ پچھوں اوہدی وڈو اڈا تی ہونی اوہنے۔ میرا سونا۔ باجی، میں کھوتی دا پت کہنا۔ کہنا۔ کھوتی دیا پتا۔ تیرا جو دل کردا نا، توں ایہنوں کہہ دے۔ گندی نسل، کھوتی دا پت۔ ہاں۔ توں تے کہندی سی، چودھرانی، تسیں کہندے سی میرا اکو ہی بھرا وا۔ تے اک ہی بھرا ہے میرا۔ اوہ اک اجازت وی دین ڈئے، آہ ویکھو۔ چلو بہنا، اب چلو ادھر سے چلیں ہم۔ نہیں، آپ جاؤ، میں آؤں۔ اچھا باجی، میری گل سن نا، ابو جی نے مینوں کہہ کے بھیجیا وا۔ ہاں۔ اپنا جیہڑا بہنوئی نہیں گا، ہاں، ہاں۔ ایہدے کول نال نا ڈیلی 1500 روپیہ لیا کرو۔ کیوں، 1500 ڈیلی کیوں لینا ہے؟ باہر لوکاں نے 1700-1800 لین ڈئے، ساڈا 1500 دا وی حق بندا۔ لوکاں نے اینا ریٹ ودھایا پیا، دیکھ تاں سہی حالات کی ہوئے پئے نیں۔ توں ٹینشن اینے جوارا نہیں کھان ڈیا میں تینوں۔ توں ٹینشن نہ لے۔ میں لینی آ، میں لینی آ۔ توں ٹینشن نہ لے، توں جو کہیں گا اوہی ہوئے گا۔ جو مرضی کہو، اوہنے لے لینی آ۔ تیرا مسئلہ کی ہے؟ اوہدی ٹینشن ہے، تہاڈی محبت کردا تسیں۔ بس ٹھیک ہے بہنا، ہاں۔ سارا سامان تم اٹھاؤ، ہم چلیں ادھر سے۔ توں جا نا، میں آواں گی، سمجھیا کر۔ تم نے آنا ہے نا؟ ہاں نا۔ میرے لیے فون لے کے آنا ہے، میں تمہیں آئی فون آئے گا۔ آنا ہے میرے لیے، میں نے تمہیں کہہ رہا ہوں بہن نا، تم نے آنا ہے بہن نا۔ جاؤ نا، میں آؤں گی۔ بہن۔ میں تہاڈے پنڈ آؤنا نا، تہاڈے پنڈ جدوں میں آؤنا وا۔ بہن۔ اوئے! توں کہنا نوں کی کہنا۔ میں اج رات تہاڈے ول رہنا۔ میں تہاڈے اور توں مینوں کچھ نہیں کہنا۔ تمہاری بہن نے سارا ظلم سہنا۔ گل ایہہ کہ میں جدوں تہاڈے پنڈ آؤں، میں ویکھ لو تہانوں کھوایا پیا نا۔ ہاں، ہاں۔ تسیں مینوں اوہ دُدھ پیاؤنا جیہدے اُتے دو بدام ہوندے آ۔ اگر تمہیں وہ پلا دیں جس کے نیچے دو اخروٹ ہوتے ہیں۔ میں کہیا چودھری صاحب نے نا تے مینوں کسے جوگا نہیں چھڈیا ہیگا۔ میں جاواں تے جاواں کتھے؟ چل گئے سارے۔ اجازت ہے جی ہن؟ سواریاں تے کیہڑی بھین دا میلہ رکھیا؟ کی گل کی ہوئی آ؟ جواب دین ڈیا، میں کیہا دیا پتا۔ اوہ کہندے نئیں، پہلاں لڈیاں پاؤن ڈیا سی۔ ثریا والی تیری بھین نکل گئی آ۔ اللہ دی قسم، ایہدی ماں دا ناں ثریا آ۔ اینی ڈائپر نئیں چلی جنی ثریا۔ کھوتی دیا بچیا۔ کی بھین پیش کرن ڈیا، تینوں کوئی ڈرامے والی گل کر۔ ڈرامے والی گل کر، توں کیہ بھین دین ڈیا ایں کر کے؟ میں تے اوہ چودھرانی دا کر چھڈیا۔ سالیا میں تیرے اللہ دی قسم، ثریا بڑی چنگی، کل میں گیا، بڑی عزت دتی۔ مینوں لٹنی پئی نئیں۔ لٹی تے تیرے کول گڈی وی نئیں جاندی۔ نکے نکے ہوندے سی، میں تے ثریا قدرتی لباس چ کھیلنا۔ اوہ قدرتی لباس کیہڑا تیرے پیو والا ہوندا؟ قدرتی لباس کیہڑا ہوندا وچ؟ او یار، 8 مہینیاں چ نئیں پتا سی بئی کپڑے پاؤنے کداں آ۔ قدرتی لباس بڑا جھالر والا۔ نہ اوہنوں پتا سی ثریا نوں بئی آہ کی آ، نہ مینوں پتا سی بئی اوہ کی آ۔ اوہ تاں ایہہ ہویا تے سانوں پتا لگا بئی اوہ اوہ آ۔ کئی چر تے اوہدے اتے چول پا کے کھاندا رہیا۔ غصہ نہ کر۔ غصہ کیوں نہ کراں؟ ثریا ثریا ہی آ۔ ٹرالی بھر کے آوے، دلیر عورت آ۔ بچے انج جمدی جیویں یونٹ نئیں ڈگدے۔ ایہنوں ہلائی وی جائیے، دم ای نہ توڑ جاوے۔ اوتھے لاگے بہہ کے پھڑ کے ہلائی جا۔ کی گل کی آ؟ السلام علیکم بھائی۔ کی اوئے، کتھے آ رزاق؟ او رزاق، تیری بھین آئی آ۔ سائیڈ شیشے چ ویکھ، تینوں کہن ڈئی آ۔ کون؟ تیرا بھیناں والا کن نئیں بندا۔ ایہہ سگیاں بھیناں نوں ایتھوں پیار آ، کنڈی تک لے کے آؤندا، ایتھے تک۔ میری دھی آ بھین دی۔ ثریا نے دسیا ہونا۔ بڑی جفاکش عورت آ۔ گھوڑی بندی، بندے دی جان کڈھ دیندی۔ ماڑی گل آ، اخلاقیات توں نکلی گل، ماڑی گل۔ کی گل کی آ؟ دے ہن اوہناں نوں بھین۔ ثریا دے کسٹمر آئے آ، دے ہن۔ بھئی تے اچانک تیرا فٹر۔ کی گل کی آ؟ گل سنو۔ جی۔ میں بڑی پریشان ہاں اس پریشان کس گل توں آ؟ میری گل سنو، چودھری صاحب نے مینوں بڑا پریشان کر کے رکھیا۔ تینوں میں کہن ڈیا چودھری کول طلاق لینا، توں تاں پاگل ہوئی ہوئی آ۔ چودھری آوے تے میں طلاق لواں نا۔ او چودھری آوے، طلاق لے لئیں، تینوں پتا نئیں ہیگا، چودھری ہن اوہ نئیں رہ گیا۔ اوہ تے تہاڈی گل صحیح اے، تسی صحیح کہہ رہے او۔ چودھری دا باہر کوئی چکر چل رہیا اے۔ اوہدا چکر چلدا اے، جیہڑی جھٹی لانی آ، مینوں دس، آپاں لا لئیے۔ چھٹی شٹی دی گل نئیں ہیگی۔ ہاں۔ میری گل سنو، چودھری صاحب ہے کتھے؟ ذرا اوہناں نوں بلاؤ نا ذرا۔ چودھری صاحب آؤن والے آ، سمجھ لگی کہ نئیں؟ آہ ڈرامے والیاں گلاں سی۔ اودوں دی ثریا کہہ کہہ کے بھین دینی اے، توں سالے ڈرامے نہ ہسا۔ توں ثریا ای کہنا۔ کھوتی دیا بچیا، اوہ ماں چنگی ہوؤ جیہنے رکشہ ای جم لیا وا۔ ثریا آپ سوہنی تے بچے وی تاں سوہنے ای ہونے آ، کیوں؟ آہو۔ ایہدی ماں بھرے کیہو جیہے بچے آ، جیویں سیرے نال دہی کٹیا ہوندا وا۔ آ وے ہن دس دے جواب۔ ہاں جی۔ اوہ تیرا بہنوئی بولن ڈیا ہن۔ میں کی کراں؟ مینوں دسو، میں کتھے جاواں؟ ایتھے کسے دی جرأت ہے لتاں پھڑ؟ میرے کالے خاں، میرے کالتڑے۔ اللہ تہاڈی خیر کرے جی۔ او کلا بیٹھا کول صابن آئی۔ السلام علیکم جی۔ السلام علیکم چودھری صاحب۔ بے غیرت کمینے! مالکاں نال بدتمیزی۔ ایدھر آ، ایدھر آ۔ صاحب، میں کیا؟ اسی چودھری ذات دا نوکر تے مینوں جپھے۔ نوکر اے توں، نوکر تے نوکر بن کے رہیا کر توں، اوئے پھوپھی دے ڈھڈ والیا۔ توں ایتھے کی؟ اگے ہو تھوڑا جیہا، پچھے جانا، واپس جانا، جانا، ماں مارنی اے۔ اگے ہو۔ ایہہ کی اے چودھری تینوں یار؟ آ تیرا توڑ پھٹے۔ حد ہو گئی یار، اسی اوہنوں سمجھاؤن ڈئے آں، توں ساڈی بے عزتی کری جان ڈیا۔ کھادی جانا، کھادی جانا، اک لیٹرین وی جا، لیٹرین دا حصہ وی رکھی پھرنا جمالا۔ اوہدا حصہ اوہنوں دیا کر، پراں منہ کر لے۔ کر لے گل جیہڑی کرنی، چل۔ بیوی میری اے، سمجھا تسی رہے او۔ میں اوہنوں فیجاں دی جگہ بھیج تا اے۔ فیجاں دی جگہ تے بھیج دتا اے۔ بھیج تا اے۔ تیری بھین اے جیہڑا توں اوہنوں فیجاں دی جگہ تے بھیج تا اے۔ دس مینوں۔ ہن دس۔ کھادی جانا لعنتیا، ایڈی وڈی دھنی ہو گئی، ادھا کلو پکوڑے پے جاندے نیں وچ، ہیں؟ حیا کر۔ ساڈے پکوڑے تے نہ چڑھ، گل کر جیہڑی کرنی۔ پکوڑے تے نہ چڑھ، پکوڑا لینی دا نہ تاں۔ ویکھ لے میرے منہوں وی توں کڈھا۔ کیسا کسے نکھتی، آ تہاڈا دور پھٹے منہ۔ اوئے بیوی میری اے یار۔ اوئے اوہنوں سمجھاؤن ڈئے آں اسیں، اوہنوں کی کہہ تا یار؟ کی آہندی کی؟ آہندی ایہہ آ بئی ایہدا کوئی چکر باہر چلدا آ، تیرا کوئی چکر چلدا تے دس دے۔ شک کر رہی میں۔ شک کر رہی اے تیرے تے۔ میں ایہنوں دسنا، میں ساڈے حوالے کر دے گھنٹہ کو۔ او توں اپنی کتے ہور بھیجی اے جاڑا۔ چودھری صاحب، چودھرانی کہندی آ، چودھری صاحب مینوں ٹائم نہیں دیندے۔ تہاڈی ٹائمنگ دا مسئلہ سی، تسیں ویاہ نہ کراؤندے۔ مینوں تیرے مر جان دا خوف نہ نہ ہووے، تیرے نال میں گندے کم کراں، یقین۔ تینوں میں روز مروڑیاں دیواں، یقین کر۔ جے تینوں میں پکھا نہ نہ بنایا تے میرا وی پیو کوئی نہیں۔ چا باہر جے نہ وڑ تے بیوی میری ہے، میں خود گل کراں، مینوں اوہ جو مرضی آکھے، آ بھائی ساڈے نال جو مرضی کر، جا کر گل۔ بڑا رعب آ بڈھی تے ویکھیں۔ گلاں کرن ڈئے آ بہتیاں۔ کی مسئلہ کی؟ کی مسئلہ تیرا؟ آ جا، ایتھے آ جا، ایہی جگہ ہے۔ ہولی بولیا کرو، تہانوں پتہ کی ہولی بولاں؟ کی ہولی بولاں؟ چھڈیا کی ہے؟ میں تیرے نال پیار کرنا، میں کیہڑا پیار کردا ہے؟ تینوں میں کی نہیں دتا؟ توں ایہدے وچوں، توں بول نہ، توں ایہدے وچوں پیدا ہونا، چپ رہ۔ توں ذہن چ امی رکھ، امی۔ میری گل سنو، چار چار دن تسیں مینوں ٹائم نہیں دیندے۔ او میں تینوں سب کچھ، کی نہیں دتا تینوں میں؟ دتا کی ہے؟ تینوں میں کل تاں دتا ہے۔ کی دتا ہے؟ کی دتا ہے کل توں؟ کل میں فلودہ کھا رہیا، توں کہیا مینوں وی دے، میں تینوں دتا نہیں ہے۔ اسیں تینوں فلودہ دئیے تے توں سانوں فلودہ نہ دے رہیا ایں۔ ایہہ کس طرح ہو سکدا ہے؟ فلودہ ہن پایا، فلودہ ہن پایا۔ اوہی بھین دے جیہڑی دین ڈیا سی۔ ماڑی گل آ۔ او تسیں ایہہ رکھ لو، مینوں اللہ ہور دے گا۔ او یار، گل کر تھوڑی یار۔ رکھ لو، تہاڈی زیادہ فری ہے تہاڈے نال۔ حد ہو گئی اے بئی اگلی اعتراض کرنی ساڈے نال یار۔ اسیں کداں رکھ لئیے، توں فلودہ کھان تے لا لئی آ۔ چودھری، میری گل سن۔ فلودہ کھانا بھیڑی گل ہے یار۔ ہاں۔ کی کمی کی سی میرے چ؟ کیوں گھر نہیں آندے؟ کی مسئلہ کی ہے؟ میں جدوں بھاویں 5 دن گھر نہ آواں، تینوں چسکا تے آ رہیا ہے نا، اس گل تے آ رہیا، گھر میں آواں نہ آواں۔ چودھری صاحب، رات نوں میں کلی سوندی آں، مینوں گندے گندے خیال آندے آ۔ نال کتا پا لیا کر، آئے بولی، آئے۔ ایہہ توں تپایا، میں تیری ساری رگ رگ توں واقف ہاں۔ میں اوہنوں سمجھایا۔ اوہ تاں کدی میرے اگے بولی نہیں سی۔ او یار، میں کہیا چودھری نوں سو کم آ، کوئی پنچایت چ گیا ہونا آ، لیٹ ہو گیا، آ جاندا ہے۔ ہور اوہنوں میں کی کہواں؟ چودھری صاحب، چودھری صاحب، ایہہ پتہ کی کردے نیں؟ رات نوں میں کلی ہوندی، میرے کمرے چ آندے نیں۔ اچھا، سارے مزے لے رہے نیں، نال تنخواہ وی لے رہے نیں۔ واہ رے واہ۔ ساری گل دس، ساری۔ چودھری صاحب، میرے نال گندیاں گلاں کردے نیں میرے کمرے چ آ کے۔ تے توں سندی کیوں؟ اسیں گندیاں گلاں کردے آں؟ سوری، سانوں کہن ڈئی آ، ٹوٹے ڈاؤن لوڈ کر کے دیو۔ آ جی۔ نہیں چودھری صاحب، ایہہ جھوٹھ بول رہیا ہے۔ تینوں میں نہ ٹوٹے کر کے دیاں۔ چودھری صاحب، تسیں کی کیتا میرے نال؟ کی کیتا میں تیرے نال؟ ایویں تپی رہندی ایہناں بدتمیزاں دے کہن تے۔ میں تیرا مجازی خدا ہاں، میرے نال محبت کیتی کر، چاہت کیتی کر، مینوں بچے دے، مینوں مزہ دے، مینوں انجوائے کرا۔ پانی وی لے آیا کرو، میں مالک ہاں، میں کوئی تہاڈی بھین دا خصم نہیں ہاں۔ میری خدمت وی کرو، کوئی میرے توں ڈرو شرو وی، اٹھ کے کھلو، کسے کتی ماں دیا بچیا۔ توں تے انج پھر رہیا جیویں تیری والدہ نال میرا ناجائز سمبندھ سن۔ نوکر ہے تے نوکر بن کے رہیا کرو، چولاں جہیاں۔ آ چودھری آ۔ چودھری صاحب۔ توں وی دے دے تے توں وی پی لے۔ ایہنوں پین دے، لیک کردی۔ ایداں ہی پانی پورا کردی آ اپنا اج کل۔ بکواس نہ کرے۔ اے بے غیرتا، تیرا میں پیپ نوں منہ لوا دینا، دفع ہو جا۔ دفع ہو جا۔ چودھری صاحب۔ نوکرانے دے سامنے بالکل بدتمیزی نہیں کریدی ہوندی۔ اسیں زمانے دے، زمیناں دے مالک آں، جائیداداں نیں ساڈیاں، توں ایویں ساڈے نال رولا پائی رکھنی۔ اچھا۔ بہہ کے پیار محبت دی گل کیتی کر۔ اچھا، میری گل سنو۔ تیرے ویاہ تے پتہ میں کنے پیسے لائے نیں؟ ہائے، کنے کو لانے نیں؟ ہاں، پیار محبت دی گل سننا کداں، جی کرو جی۔ برات میں لے کے گیا تے تیریاں ایہہ پیار دی گل آ؟ تے ہور کی، برات تلواراں لے کے جائی دا مینوں ایہدا؟ نہیں، کاہدی؟ پیار دی گل کر یار اوہناں۔ چودھری صاحب، تہاڈا باہر کوئی چکر تے نہیں چل رہیا؟ او میرا کوئی چکر نہیں چل رہیا، بھوری مجھ دا چل رہیا سی، اوہنے ماشاءاللہ کٹا دتا ہے۔ میرا کوئی چکر نہیں جیہڑا توں میرے تے پا رہی ہے۔ چار چار دن گھر، پنج پنج دن آندے نہیں تے میں کلی کی کراں؟ کوئی گل تے نہیں رکھدے تسیں۔ ہاں، بندہ کوئی سبزی لے کے دے جاندا۔ چار چار دن گھر نہیں آؤندے، تہاڈا سائیکل کراؤن لگا کتے؟ 4 دن توں گھر نہیں آؤندا۔ چودھری نوں رنگیلا سمجھ رہیا۔ اوئے اب جلدی گھر آ جایا کر، ایداں لتاں چ جالا لگ جاندا ہے۔ یار او تینوں میں کتا بنا سکنا، بکری بنا سکنا، جتھے تینوں میں گھوڑی بناؤنا، تیری قلعہ بازی لگ جانی۔ چودھری صاحب۔ حد ہو گئی اے یار۔ چودھری صاحب، میری گل سنو، اج مینوں شہر لے کے جاؤ، میں شاپنگ کرنی اے۔ تے نئیں تینوں میں شہر تیرے نال جاواں، لوکی تیرے تے پھونڈی کرن نال، میں بے غیرت بے غیرت لگاں، ہیں؟ لے۔ توں ایہہ چاہنی؟ لگا۔ یعنی اجے لگنا آ۔ یا تیرا پیو گندا سی تے یا فیر تیری ماں گندی سی، اک بندہ ضرور گندا سی۔ او توں نوکر بن چوڑ۔ او یار، اوہنوں ٹائم دیکھ۔ چودھری صاحب، تسی چھڈو، تسی ایہناں نال کیوں سر کھپا رہے؟ تسی میری سنو نا۔ اوہدی سن لے۔ اوہناں دی گل تے تاں تپی ہوئی اے، پھپھے کٹنی اے۔ میں تینوں جاننا، توں کدی میرے سامنے نئیں بولی تے اج توں کہہ رہی اے میں شہر جانا اے۔ ساڈا نئیں بندا شہر جانا۔ میں جانا اے۔ ایہہ دیکھو، میری جتی نئیں اے، میرے کپڑے نئیں اے۔ کپڑے لاہ کے دکھا، فیر یقین کرنا، کپڑے لاہ کے۔ کسے ویلے گھروں باہر وی نکل آیا کر۔ او یار، ساڈے پھٹے، اوہنوں نویں کپڑے لے کے دے۔ چودھری صاحب۔ جمدے ای ساریاں دے کپڑے لاہن والا، ساری فیملی توں اپنی کرپٹ کر لئی سی بغیر۔ چودھری صاحب، مینوں اج شہر لے کے چلو نا۔ میں شہر نئیں جا سکدا، میں کوئی تیرے پیو دا نوکر نئیں کہ باہر وی کم کراں تے نال تیرے وی کم کراں۔ توں بیوی اے تے بیوی بن کے رہیا کر۔ میں تہانوں شہر لے کے جاواں گی۔ میں نئیں جانا۔ میں جانا اے۔ توں چوچے ویچنے نا شہر، کیہدے لئی جاویں؟ میں شاپنگ کرنی اے میری۔ جا فیر کسے ہور نال جا، مینوں زندگی میری نوں آرام ای کوئی نئیں۔ لاوے، لا کے کوئی کم اگوں ٹوریے اسی۔ صاحب جی، تہاڈیاں مچھاں وا، تہاڈے پیو نے سائن کیتے آ، توں میرا نئیں۔ ہاں پت اوئے۔ آ گئی۔ بسم اللہ جی۔ میں کہیا چودھری صاحب، میری گل سنو، تسی اینا غصہ نہ کریا کرو۔ ویکھو نا، اللہ میرے سب کجھ ٹھیک کر دتا اے۔ ہاں، گل تیری صحیح اے۔ ساڈی وڈی دھی وی اپنے گھر خوش اے۔ ہاں جی، ہاں جی، لیکن وڈی دھی جیہڑی اے نا، اوہ جوائی نے مینوں بڑا دکھی کیتا اے۔ 15 سال ہو گئے نے، بچی نوں بڑن نئیں دتا ایتھے۔ واہ جی واہ، ایہہ کی اے پارٹی ساری؟ فیشن اے مر جانیا۔ فیشن اے، بس کے پارٹی اے۔ تیری ایہدا گڈی ایہدا پاگل اے، تیرا دو پھٹے۔ ایہدا غصہ تیرا اپنی ماں دا کالا علم کر رہیا۔ کیویں؟ جنازے نوں کہندا ایتھے، اگلے کہندے کلمہ شہادت، کہندا ہے کی اے لے، کی اے لے، گلی اے لے۔ ایہدا پیو دی ماں نے کمرے چ گیا تے منہ کڈھ کے کہندا ہے کی اے لے، کی اے لے۔ ارے رکشے دا غصہ نہ کرو، پٹرول تاں سی این جی تے کری، اینج ای کردا، ہیگی آ، بیگی آ۔ جی۔ تیرا بہنوئی ایڈی سائیڈ لین ڈیا۔ او میرا کاہتوں بہنوئی؟ رات نوں تیری بھین نوں ٹنگ دینا ایہنے۔ او مینوں کی پتہ کون آ؟ جی چودھری صاحب۔ اوہنوں فون کر کے بلا لا، سمجھ لگی کہ نئیں؟ میری گل سنو چودھری صاحب۔ لیا، توں اندر جا۔ اندر نئیں، میں جا کے تمبو لوانا، برات آؤن والی اے۔ جا، چل جا، جا۔ تسی فٹافٹ باقی تیاری کرو۔ تمبو لواؤنے آ۔ بے فکر ہو جاؤ چودھری صاحب۔ کدی پیار محبت دی گل وی کر لیا کر۔ ہائے چودھری صاحب، تہاڈے نال پیار نئیں کرنا تے کیہدے نال کرنا؟ اوئے، پیر تے پیر آ گیا۔ ہن سوچدا کاش میں کنجر ہوندا، میں وی ایتھے ہونا۔ خبردار، میرا بھرا اے۔ توں مینوں دس دے بئی سرور آیا اے۔ سرور، تیری بھین دی ڈگی اے تیرے۔ جی چودھری صاحب۔ پیار محبت دی گل وی کر لیا کر، ہیں؟ چودھری صاحب، میں صدقے جاواں، قربان۔ اوئے، ساری زندگی اسی بچیاں دی شادی کرنی آ، ملدے ملاؤندے رہنا آ۔ جدوں ٹائم ملے کہ چودھری نوں وی ٹائم دے دیا کر ہلکا جیہا۔ ہائے چودھری صاحب، ٹائم ای سارا تہاڈا اے۔ صدقے سرور۔ اج تیری بھین میرے لا دینی آ میں۔ ہاں جی، میں کہیا چودھری صاحب، شادی دیاں تیاریاں ہو گئیاں ساری کڑی دیاں؟ ہاں، شادی دے سوٹ سینے دے دتے آ۔ اچھا، ہور؟ ہور سارا کم کر دتا اے۔ میری گل سن لو، میرے بھرا نے آنا اے، اوہدے واسطے سپیشل کھانا بنانا اے میں۔ اوئے، اوہ تاں ہو جانا، لیکن توں چودھری نوں وی ٹائم دے دے۔ توں پیار محبت دی گل کر لے۔ چودھری صاحب۔ صدقے جاواں۔ ایتھے کر لئیے سارا کجھ۔ ایتھے ای ہو جانا چاہیدا۔ ایہدی غلطی آ بھائی۔ غلطی تیری ہیگی آ یار۔ چودھری صاحب، ایہدی غلطی آ، ویکھو۔ تہاڈا کوئی بندہ مر جے، تولا پھڑک جے، کوئی تہاڈا بھرا تے جو مر جے جی۔ کیوں پھڑک گیا، کیوں؟ کیوں پھڑک گیا؟ کی ہویا کی آ؟ مینوں نئیں کہنا تسی۔ کی گل کی ہوئی آ؟ گل ایہہ ہوئی آ بئی ایہناں نے نا لون۔ توں چودھری نال بھین ویاہی اے؟ نئیں۔ ویاہن دا ارادہ ہووے؟ نئیں۔ تے اٹھ کے کھلو۔ اچھا۔ ایہنے دیگ دے وچ جی لون بہتا پواتا جی۔ ہاں جی، چودھری آ بیٹا۔ ہاں، چودھری آ۔ ہاں۔ آ تے اسی نے پنج دتیاں۔ میری گل سن لو، میری گل سن لو۔ میرا بھرا آ گیا۔ کیہدے تھلے، کیہدے تھلے، کیہدے تھلے؟ ٹیلی فون آیا اے۔ میں تیرا ابو۔ اے محترمہ۔ جی۔ بیٹھو۔ ہاں جی، میرا فون آیا اے۔ ہاں جی، میرا لو جی، ماما آ گیا کڑی دا، سمجھ لگی کہ نئیں؟ اچھا جی۔ ہاں، پھل پتیاں پاؤنیاں وا، اوہدی ذرا نا خوشی مناؤنی آ۔ صحیح گل اے۔ دیکھ جی، ایہہ لے گلی، ایہہ لے پھیکے لے لے، جا پتہ کر اوہدا۔ کتھے ہے، کتھے آ اوہ؟ میں کیہا راہ وچ جا، مینوں پھل لے کے آ، جا جلدی جا۔ میں پھل لے کے آنا وا، مگر پھل لے آویں تے میں کول نا وڈے قبرستان چل جائیں۔ آٹے دا تھیلا مینوں اک لے دیو۔ تے اوہ کرونا آ گیا ہن۔ میری گل سن لے، میرا بھرا آ رہیا، تیہہ والی بریانی پکانی اے۔ او تیرا بھرا آوے یا نہ آوے، کوئی اثر ہونا نہیں۔ آ نمک زیادہ ہو گیا، چوہدری صاحب۔ ایہدی گل دا تسی غصہ نہیں کرنا۔ او بھرا۔ ایہہ جیویں مرضی ایں کرے۔ ہاں۔ ایہدے ہونٹھ تہاڈے تھلے ہونٹھ ورگے آ۔ جا کاکا، اوئے نہیں میں۔ اوہدے چ فرق ہیگا وا۔ تہاڈے ہونٹھ ایس طرح، ہاں۔ ہاں جی۔ او نہامے اوئے۔ آٹے دا تھیلا لے لیو۔ او آٹے دا تھیلا لے کے دے فوری اینوں۔ اچھا، کسے کتی نوں چل دیا۔ تیرا میں وی ہور فون ہویا۔ ہاں، لو وی بھرا آ گیا، ہن کھارے لے کے لا دے گا کڑی نوں۔ ہاں جی، بالکل۔ ساریاں ساریاں ٹینشناں دور ہو جانیاں۔ بیڑا غرق، او بیڑا غرق ہووے چوہدری صاحب۔ کی ہویا، کی؟ او جیہڑے تسی بھانڈے سٹنے سی نا، او باہر کڈھ لو۔ کیوں؟ او تہاڈا سالا آ گیا۔ اچھا۔ ہاں جی۔ بلا کاکا، کتھے؟ آیا جی سالا صاحب، چوہدری صاحب دے۔ اج مجیاں ٹھکانیاں۔ میرا ویر آ گیا۔ او کڑیے، کی حال آ بھینا؟ ٹھیک ٹھاک اے، توں سنا میرا چن ورگا۔ اللہ پاک دا شکر اے، توں گھر بار سب ٹھیک اے؟ جیہدا ویاہ ہویا، اینی گھٹ کے جپھی اوہنے نہیں پائی۔ او میری آ تیرے آؤن the time آ یار، شگناں the time آ، توں لیٹ آؤن ڈیا آ۔ اوئے کملا ہو گیا فقیر سینا، گل ایہہ آ وی نانکے ہمیشہ لیٹ آؤندے آ۔ تاریخ پٹ کے دیکھ لو۔ واہ، ہو گیا، ہو گیا، ہو گیا۔ میں تیرے کیتے ای ککھ نہیں، کدنا ہو گیا؟ ایڈا شوقین فیملی the. او شکر کر تینوں بھین دے دتی آ، کسے ددھ نوں پھد لاؤن دے بچیا، استعمال کردا ای نہیں۔ ایہہ باہر کردے نہیں، آپس چ ای کردے آ۔ باہر ایہہ کردے نہیں، اندر ایہناں کول ہوندا نہیں۔ کیہڑے سیاپے چ پئے؟ گل پتہ کی آ؟ او کسے شوقین عورت دے جمیا۔ اوئے جپھیا۔ ہاں۔ اوئے۔ ایتھے کوئی بھلے لائے آ؟ جے کہواں لائے آ، اک پلیٹ دیاں بھلا پا کے؟ ایہہ گلاں تیریاں جپھے کر۔ او بن کے بھین دے، فیر اوہی گل توں۔ او تینوں بھین دتی آ۔ او دیکھ تے سہی، او بچیاں دے بن کے وی آ۔ او بھین دتی آ تے لیٹ آئی دا ہوندا یار۔ او لیٹ ہوندے، جے 4 دن لیٹ ہو گیا، کیہڑا تیرے تے پہاڑ ڈھہ گیا؟ برات بڑا مڑ گئی آ۔ میری بھانجی آ تیری، دوبارہ کڑی آ تیری۔ آ میری بھین آ۔ آ ویکھ، او درزی نوں جا کہندا کالا سوٹ سی لیو، اوہنے کلا کالر لا تا۔ ایہہ کون آ بھینا؟ ایہہ ویرے ساڈے گھر دا نوکر اے۔ دُر پھیڑے منہ تیری بھین دے خدا جس دی۔ او نہ، نہ، نہ۔ گندی نسل دے آ۔ او ذات دا نوکر، مراسیاں نوں جپھے۔ ایہہ میرا سالا آ۔ او تسی مراسی آ؟ ایہہ میرا سالا۔ میں تینوں صرف دسیا، ہاں جی۔ ایہہ کی اے؟ اللہ دی قسم، بندے دی تھلوں شلوار پھٹی ہووے نا، تے اندر ایداں۔ ہن ایہدے مشاہدے توں تہانوں پتہ لگ گیا کسے چنگی فیملی نال نہیں تعلق ایہدا۔ او کیہڑیاں عورتاں جیہڑیاں تھلوں ستھن پاڑی؟ اوئے مہندی دا ارینجمنٹ کر۔ تیری بھین دے نال اوتھے مہندی لاؤنی آ جتھوں لاؤنی، خوش ہو گیا میں۔ بیٹھو، اگے کر۔ او مہندی دی تیاری کیتی اے کہ نہیں؟